جنہاں نو رب نہ پیارے اچھی کہو سبحان اللہ قل هو اللہ احد سونیا کہہ دیو اللہ کل آؤندی جے نا سورت کیونکہ ساڑھے پاکستان دے وزیرانو نہیں نہ ہوندی وہ ایویں ہی لگتا جی میں انہاں ناصر مدنی کو پڑھی قل هو اللہ احد کہہ دیو اللہ جنہ دا کلہ او بولیا جے باقی چوبکار وہ خسمانو کھاؤ نہ بولو فرمایا قل هو اللہ احد اللہ کلہ ایدہ بھی بڑا عجر ہے وہ کہو گے نا کلہ وہ عرشتے خوش ہوئے گا میرے بندے منو کہہ رہے نے میں کلہ ہی ہاں تو زمین دی دھرتی دے تھوڑے جے دو تینوں دے بنان والے اسی روئے زمین تے کوئی جماعت مسلک اہل حدیث ہے اہل حدیث مر سکتا ہے ایدہ سر کٹیا جا سکتا ہے کسے غیر اللہ دے آستانے تے جھک سکتا نہیں زبان کٹی جا سکتی ہے رب تو علاوہ کسے غیر نو مشکل کشات حاجت روا کہہ سکتی نہیں اس واسطے سے کہہ رہے ہیں کہ اپنی زبان کو ذرا اظہار کرو کہ اللہ اچھی بولو کل اللہ الصمد اللہ بے نیاز سمد دے پنجی مانے لکھے نے محدثین نے سمد انہوں آندھے نے جیڑا کسے دا محتاج نہیں پوری کائنات او دی محتاج جیڑا کسے کو منگدا نہیں پوری کائنات نو دیندہ ہے جیڑا سوندہ نہیں سواندہ ہے جیڑا کھاندہ نہیں کھواندہ ہے جیڑا پیندہ نہیں پلاندہ ہے جیڑا پہندہ نہیں پہناندہ ہے جنہیں مرنا نہیں انہیں مارنا ہے جیڑا خود سوندہ نہیں سواندہ ہے انہوں آندے نے اللہ الصمد وہ بے نیاز ہے پتران تو بے نیاز تیاں تو بے نیاز بیویاں بچیاں تو بے نیاز سورے سالیاں تو بے نیاز داد کے نان کیا تو بے نیاز کیوں بے نیاز لمیاں لید ولمی یولد اللہ اللہ فرمایا نہ کوئی میرا مائی باپ نہ میں کسے دا مائی باپ ولمیاں کلہو کفوان احد لوگوں کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی گدی نشین کوئی صاحبزادہ سید زادہ خان زادہ پیر زادہ کوئی مولوی مفتی شیخ میرا ہم پلہ نہیں میں کلائیاں میں اپنی وڈیائی کرے انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امید آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہش کچھ ہوروی پڑھ لئیے کیتا پابند سبنو تو اتا کلا آگ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ازمیش تو وکری زلہ آگ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آگ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آخ کے کل ہو واللہ ایک دفعہ انہوں پڑھو گے سورہ اخلاص نو 10 پاریاں دا سواب تھوڑے نامہ عمال چ درج ہو جائے گا اگر 3 دفعہ پڑھو گے پورے قرآن دا سواب ہے اگر تو کل ہو اللہ 10 دفعہ پڑھیں گا اللہ جنت دے اندر تیرا ایک محل بنا دیں گے سبحان میرے ابو ہریرہ نبی علیہ السلام نہ جا رہے حافظ الحدیث محدث الاثر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ امام المحدثین
نبی علیہ السلام نہ جا رہے نہ کوئی ایک بندہ آ رہا ہے اولی اولی قل ہو اللہ احد اللہ الصمد پڑھدا آ رہا ہے یہ دے گنگنان دی آواز یہ دی قل ہو اللہ دی آواز میرے نبی دے نبوت والے کناں چ پہ گئی آقا فرماندے نے واجبت واجبت حضرت ابو ہریرہ آندے نے محبوب جی ما واجبت کی واجب ہو گیا ہے فرمایا ابو ہریرہ جڑا بندہ گزرے ہے قل ہو اللہ پڑھدا جا رہا ہے جنت چ وڑدا جا رہا ہے ہن جنہ بندیاں نے قرآن نہیں نہ پڑھیا تے پڑھن دے موڈ چ نہیں قل ہو اللہ ہی پڑھ لیا کرو قل ہو اللہ دے ہر بندے نو ہوندی ہے نا قل ہو اللہ ہی پڑھ دے رہا کرو اے دا ہی بڑا آ جائے مسجد قباء مدینے تو باہر جڑی پہلی مسجد او دا ایک امام سی انصاری صحابی ہونا جدو فاتحہ پڑھ لی نا انہیں تے پہلو قل ہو اللہ پڑھ لی پھر قرآن دے وچو ہور جگہ تو انہیں قرآن پڑھنا پھر دوجی رکعت انہیں فاتحہ پڑھنی قرآن پڑھنا ہر جگہ تو کہ جس جگہ تو پڑھنا پھر نال قل ہو اللہ پڑھنی پھر رکوع جانا وہ دے مقتدی کہنے لگے یار یا قل ہو اللہ پڑھ لیا کر یا قرآن اور جگہ تو پڑھ لیا تو قل ہو اللہ ہر رکعت جی ٹھوک کے رکھنا ہے شکایت کی تھی نبی علیہ السلام کو اللہ رسول قل ہو اللہ بڑی پڑھ دے ہاں بھائی پڑھنا ہے اے جی میں امامت چھڑ دیاں گا میں قل ہو اللہ نہیں چھڑنی آپ نے فرمایا تینوں قل ہو اللہ نہ بڑا پیار ہے آندہ اللہ دے رسول رہا ہی نہیں جاندہ منو پیار ہی بڑا ہے قل ہو اللہ دے نال فرمایا ایدہ پیار ہی تینوں قیامت نو جنت چلے جائے گا کیوں رب نو اس صورت نہ پیار ہے اللہ دی اکائی خدا دی تنہائی اللہ دی ربوبیت خدا دی الوہیت اللہ دی وحدانیت اللہ دی سمدیت رب دی تنہائی دا ذکر رب نے اس صورت دے اندر کیتا ہے ایویں سمجھو توحید دے سمندر نو رب نے قل ہو اللہ دے کوزے چ بند کر دیتا ہے اس واسطے قل ہو واللہ تو آج میں قل ہو اللہ ہی پڑھانی مولوی دے پڑھ دے نا کھیر تھے بول دے نہیں کھیر اگے ہوئے مولوی نے قل ہو اللہ بڑی ہوئی میں مولوی جیسے چاہنا کھیر تے پڑھنا کدی یہ ترجمہ سمجھ لینا تو رب دی ذات نہ شرک نہ کرے قل ہو واللہ اللہ احد اللہ کون ہے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین او والحیو ادھر میرا دیکھو او والحیو او جیوے جیوے نت جیوے او والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اللہ جدو آن کے نماز پڑھ دے ہو وہ کی آن دے ہو الحمدللہ رب العالمین رب دا مانا کی ساریاں تعریفاں اللہ واسطے جڑا جہانہ دا رب ہے رب دا مانا کی ہے رب دا مانا کی ہے پالن والا رب جتھے جتھے مخلوق وس رہی ہے نا رب دا ترجمہ سنو توجہ ادھر میرے وار رکھے جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب کہیں دے رہے یعنی جہانہ نو پالن والا کون ہے رب اللہ حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے نا اللہ روٹی چاہی دی ہے موسیٰ بھوک لگی ہے جی اللہ ہی بھوک لگی ہے روٹی چاہی دی فرمایا اچ کیا ہے سوٹا ہے فرمایا مار پتھر تے ماریا پتھر تے پھر پتھر پھر پتھر پھر پتھر ستویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتا ہے نبی موسیٰ ویکھ کے حیران ہوئے فرمایا موسیٰ پریشان نہ ہو اے دے منہ نہ کان لائے آندا کیے پیا
تے کیڑا بھی ستویں پتھر چ رب دی ربوبیت شان رب العالمین بیان کر رہا ہے. سلفی صاحب کیڑا کہہ رہا ہے سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جڑی ستویں عرش تو ستویں پتھر دے پیڑ چ مینوں ڈائریکٹ پئی ویندی ہے. پاک او ذات جیڑی میری کلام ستویں عرش تے سن دیئے بھئی تے پاک او ذات موسیٰ جیڑی روزانہ منو تازہ رزق دین دیئے منو پھول دیوی نہیں. اینو آندے جے الحمدللہ رب العالمین. انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چنے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وس دی بنا ہتھا پیرا مچھی تیز نس دی کچھو ڈڈو کیکڑے وی نہری وس دے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہا سپ سانیا زمین لب لئی کھڈا چرے ہاشی تسکین لب لئی کھڈا چ کماندے کی تھو کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جی دے نے. سنو ایک اور بھی مثال سونیوں دسا اللہ پاک دا کمال سونیوں لکڑاں چ کونتے سیوگ پال دی کیڑی ذات اوتھے دانا پانی کال دی ماس کھانے شیر بگیان پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویخ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویخ لو لومبڑا تے سیا نہیں جے پائیاں کوٹھیاں او وینے تے کھاندے یارو راج روٹیاں. الحمدللہ قل هو اللہ احد. اللہ کون ہے جنہیں آسمان دا لینٹر پا چھڑیا ہے ساڈا تمبو دے تھلے کڈے کڈے بانس نے تا ویکھو پورا ایک پیپ ہی فٹ اہی تمبو نہیں کھلار سکدے تو انہیں ایڈا وڈا آسمان بغیر بانساں تو بغیر دیواراں تو بغیر گاڈراں تو بول دے نہیں کھلا رہا ہے کہ نہیں انہیں بین بھی کو نہیں پایا تے او دے چھت تے لینٹر دی لمبائی تے چڑائی دا بھی کسے انجینئر نو نہیں پتا. اللہ اکبر. پھر لینٹر ایک کڈا موٹا ہے 500 سال دی مسافت ہے ایڈا موٹا لینٹر ہے ایک لینٹر تو دجے لینٹر دا وایا بھی 500 سال 7 منزلہ لینٹر ہے 7 منزلہ. کدی ویکھیا جی اپنی بیٹھے سا نا سلفی صاحب دے گھر انہاں سیلنگ کرائی وی کمال کر چھڑی ہاں سیلنگ والی اخیر کر چھڑی وچ بلب لا کے بڑے بال کے نا مار وہی اخیر ہوگی. اللہ دنوں نیری کو پرات ہوئے مولانا طاہر سلفی دی سیلنگ گل تے وینا کدی میری سیلنگ گل بھی ویکھ لیا کر او دی سیلنگ بھی تے ویکھو نا نیری کو پرات ہوئے کتے 100 وار دا بلب کتے 1000 وار دا بلب کتے 2 ہے جڑا چن ہے نا چن شور کوٹیو زمین دی گلائی دے برابر چن ہے تے چن نالو 166 گنا بڑا سورج ہے تے ویکھ لو کدی انہاں دی روشنی دا بل آیا تو آ جڑے دیندے نے چپ کرو باقی دے بولو سورج دی روشنی دا بل آیا اور بجلی دیا تاراں دے سٹ لیندے ہو کھمبیاں دیا تاراں دے ہوتے ٹریکٹری بالی جاندے ہو ویکھاں گے کی ہوئے گا لیکن ایتھے بل دینا پیندا. سورج دی روشنی دا بل نہیں چند دی روشنی دا بل نہیں تاریاں دی روشنی دا بل نہیں ہوا دے چلن دا بل نہیں بارش دے برسن دا بل نہیں کدی بل ہے. اللہ نے بل دین دا چاہی 5 ٹائم آکے اپنی پیشانی میرے قدمہ چے رکھ دے بل میں رب خود ہی ادا کر لواں گا. اللہ اکبر. کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے
ویکھتے سہی کیویں آسمان کھڑے نے او تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا پاویں لکھ ہنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے پانی تے زمین نو کھلار چھڑیا بدلا چو پانی دا فوارا کڑیا سمندران چو کڑے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے او چیڑی تے ممولے وی شنگارے رب نے مورا ہوتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے او بندے آ تو رب نالو ناتا توڑے آ جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑے آ اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے کسے اور کو ہے نے ہمیں جنوں مرضی اختیار دئی جان اللہ دینے وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ آجڑے بابے آوارا ہوئے پھر دینے پوچھو اے نانو تھوڑیاں بوتھیاں کنے بنائیاں نے وَسَوَّرَكُمْ ماں دے پیٹ دے اندر بغیر ہاتھ لان تو بغیر اوزاراں تو وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ فتبارک اللہ احسن الخالقین قرآن دا ایک اور مقام فرمایا اللذی فرمایا لوگوں قرآن دا مقام حل اتا علی الانسان هو اللذی یصورکم فی الارحام ریمہ دے اندر ماں دے پیٹ دے اندر سونیاں شکلاں کون بنامدہ ہے اجے نہیں بولے هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا ایک اور مقام فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اللذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وحاذ البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم کون بنان والا بولو ماں دے شکم چ اے جڑا مٹیریل رب نے فٹ کیتا نا اے دے چ کوئی چیز آیا ہو جے نہ نبی دی دکانوں لب دیا تے نہ ولی دی دکانوں لب دی ایک بندے دی اکھ ضائع ہو گئی امریکہ تو پوا گیا 25-26 لاکھ لگا میں نظر آوندا ہے نہیں یہ تے پتھر دی پائی میں کیا اوتھے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آوندا جنہیں سارا کچھ موہچ ہی دے چھڑے او بول دے نہیں کنیاں اکھاں نے تھوڑی ہیں جنہ دیاں دو نے ہوئی بولے اکھاں کنیاں نے ہاتھ کنے نے پیر کن سر اچھا سر ایک ہی وے لیا جے کھوانگڑ وابی ہو کھانگڑ سر کیوں ایک کے باقی ہر چیز ڈبل ہے وہ تو آواز ہوں دی ہے تیرا سر بھی ایک کے جکان واسطے میرا در بھی
एक एक सर एक दर ते झुकदा सोना लगदा है, एक सर दर दर ते झुकदा सोना नहीं लगता। दुनिया च एक नमाज ऐसी भी है जिहदा रुकू सजदा नहीं, वो केड़ी जनाजा। क्यों नहीं रुकू करते? अगे मैयत बरेलवी ने, देवबंदी ने, शिया ने, कोई भी नहीं करता। अगे मैयत मैयत नबी दी होए, अबू बकर उमर उस्मान हैदर दी होए रिजवानुल्लाह अलैहिम अजमईन। मैयत अली हजवेरी दी होए, सुल्तान बाहू दी होए, मैयत बाबे फरीद दी होए, बुल्ले शाह दी होए। जदों मैयत 4 फुट तां है उदों रुकू ते सजदा नहीं करता, जदों 4 फुट ठां है फिर क्यों करना है? बोलते नहीं, फिर क्यों करना है? जदों उन्होंने 4 फुट विच पा के उत्ते मना मुई मिट्टी पा के होना ना, सारे काम बाबे हरी करते हैं। पहलू सारे काम तू ओदे कीते ने, उन्होंने नुआया भी आप ही, ओदा अग्गा पिछा भी आप साफ कीते। अगे जिउंदे नूं ला, अगे पिछे हाथ ने वट के तेरे मुंह ते ना रखी। जिदा सारा कुछ तू करदा रहा हुण मना मुई मिट्टी कबर दे विच रखिया भी आप, वो आप पैण जोगा भी नहीं, आप पासा पलटन जोगा भी नहीं, सारे काम तू आप कीते। उन्होंने ते मना मुई मिट्टी पा गया। बाबे री जुमेरात नूं आउंदे ने, मैं जी आउण वाली कोई कसर रह गई है? बाहर तड़ी दा ताला भी लाया, उत्ते प्लस्टर भी कीता है, बाहर ताला भी लाया, आंदा अजे भी आउंदे ने। मैं विचों किवें निकल के आउंदा बाबा? आइए जरा गौर कीजिए। और रब्बुल आलमीन जिन्हें तेरी मां दे शिकम दे अंदर 360 जोड़ जोड़े ते मां नूं खड़ाक भी नहीं आया,